یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں، ہر شے پر ہے رحمت تیری پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں چند ایک آیات اس احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے انہاں لوگاں دا تذکرہ فرمایا جڑے لوگ یا تے اللہ اور اس دی رسول دی اطاعت اور فرما برداری کر دی نے تے اللہ پاک نے انہاں دا ٹھکانہ جنت بنا دیتا، اور یا انہاں لوگاں دا تذکرہ فرمایا جڑے لوگ اللہ اور اس دے رسول دی نافرمانی کر دے نے اور اللہ دی حدود تو تجاوز کر جاندے نے، اللہ پاک نے انہاں دا ٹھکانہ جہنم بنا دیتا۔ حضرات انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر گناہ کرن دے جڑے نقصانات نے انہاں دے اندروں چند ایک نقصانات دا ذکر کرنا چاہواں گا کہ انسان اگر گناہ کر دے تو اس کائنات تے اور آخرت دے اندر کی نقصانات اٹھانے پین گے، اگر انسان نیکی کر دے تو اس دا نیکی کرنا اس کائنات دے اندر اور آخرت دے اندر اس دی جزا ملے گی۔ تو اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا جیڑا بندہ اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کردا ہے، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ پاک فرماندے نے اس بندے واسطے بہت بڑی کامیابی ہے، انہوں اللہ پاک دنیا دے اندر بھی کامیابیاں عطا فرمان گے، آخرت دے اندر بھی کامیابیاں عطا فرمان گے۔ آئیے قرآن پاک دا دوسرا مقام اللہ رب العالمین نے اعلان فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اللہ رب العالمین نے فرمایا جڑا بندہ میری اور میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کرے گا فقد ضل ضلالا مبینا، اللہ پاک فرماندے نے انہوں میں بہت دور دی گمراہی دے اندر پھینک دیاں گا۔ آئی اللہ پاک نے سورۃ النساء دے اندر بالکل واضح الفاظ دے اندر دو ٹوک فیصلہ فرما دیتا۔ اللہ پاک نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، او بندے جڑے اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کرنے والے ہون گے، او بندے جنہاں نے اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کیتا، اللہ جی انہاں بندیاں نو کی ملے گا؟ اللہ پاک فرماندے نے یدخلہ جنات تجری من تحتها الانہار، اللہ پاک فرمان گے انہاں بندیاں نو میں جنت دے اندر داخل کر دیاں گا۔ جنت کیسی ہے؟ یدخلہ جنات تجری، ایسی جنت ہوئے گی تجری من تحتها الانہار، جس دے اندر باغات موجود ہوں گے، جس دے اندر محلات موجود ہوں گے، جس دے اندر نہراں چل دیاں ہون گیاں، خالدین فیہا، اللہ پاک فرماندے نے ہمیشہ ہمیشہ اس جنت دے اندر رہن والے ہوں گے۔ وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ، اللہ پاک فرماندے نے اے او بندے جڑے میری اور میرے محبوب پیغمبر دی اطاعت کر دینے، اے انہاں واسطے اللہ پاک نے جزا عطا فرما دیتے، اے انہاں لوگاں واسطے اللہ پاک نے کامیابی بنا دیتے، اے انہاں لوگاں نو اللہ پاک نے اجر و ثواب عطا کر دیتا۔ آئیے اس تو اگلی آیت دے اندر اللہ پاک اعلان فرما دینے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ، اللہ پاک فرماندے نے جڑا میرے اور میرے محبوب پیغمبر دی نافرمانی کردا ہے وَيَتَعَدَّ حُدُودَهُ، جڑے دین اسلام دی حدود نو پامال کردا ہے، جڑا اللہ دے رسول اور اللہ اور اس دے رسول دے حدود نو پامال کرے گا، دین اسلام دیاں حداں تو باہر نکل جائے گا، یدخلہ نارا، اللہ پاک فرماندے نے اس نو اگ دے اندر سڑ دیتا جائے گا۔ جڑا بندہ اللہ اور اس دے رسول دا نافرمان ہوئے گا، اللہ پاک اس بندے نو جہنم دے اندر سٹ دیں گے اور فرمان گے خالدین فیہا، ہمیشہ اس جہنم دے اندر رہن والا ہوئے گا۔ وَلَهُ عَذَابٌ مُہین، اللہ پاک فرمان دے نے انہا واسطے رسوا کن عذاب ہے۔ آئیے قرآن پاک دیا ان آیات تو پتا چلیا کہ جیڑا بندہ اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کرے گا، جڑا اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کرے گا، اللہ پاک اس نو آخرت دے اندر جنت عطا فرما دیں گے۔ جڑا اللہ اور اس دے رسول دی نافرمانی دے اندر زندگی گزارے گا، اللہ پاک کل قیامت والے دن اس بندے نو جہنم دے اندر ڈال دیں گے۔ آئیے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ گناہ کرے گا، جڑا بندہ اللہ اور اس دے رسول دی نافرمانی دے اندر زندگی گزارے گا، جڑا بندہ اللہ اور اس دے رسول دی حدود نو پامال کر دے گا، جڑا بندہ دین اسلام دی حد تو باہر نکل جائے گا، میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ دیا نظراں دے اندر گر جائے گا۔ آیا علیہ السلام نے فرمایا، سنن ابن ماجہ دے اندر روایت نکلے، محبوب پیغمبر فرمان دینے ایاکا والمعصیت فإن بالمعصیت حل سخط اللہ، آقا فرمان دینے جڑا بندہ گناہ کردہ ہے، جڑا بندہ اللہ پاک دی نافرمانی کردہ ہے، جڑا محبوب پیغمبر دے آنکھیں نہیں لگدا، آقا علیہ السلام فرمان دینے اللہ رب العالمین قیامت والے دن اس دی عزت نہیں کرنگے، نہ ہی اس نو نظر رحمت دنال دیکھنگے، اللہ دیا نظران دی اندر اس دی عزت گر جائے گی۔ آئیے دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ اور اس دے رسول دا نافرمان ہوئے گا، او دنیا دے اندر شیطان دا قیدی بن جائے گا۔
آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الدنیا سجن المومن، اے مومن واسطے دنیا قید خانہ ہے، مومن واسطے دنیا قید خانہ بنا دیتے، کیونکہ اس دنیا دے اندر آزمائش آن گیا، اس دنیا دے اندر تکالیف آن گیا، اس دنیا دے اندر پریشانیاں آن گیا، اس دنیا دے اندر انسان تے بے شمار امتحان آن گئے، اے مومن واسطے آزمائش دی جگہ ہے، لیکن منافق اور کافر واسطے اے دنیا آزادی دی جگہ ہے۔ جڑا بندہ رحمان دا قیدی بن گیا اللہ پاک اس نو جنت عطا فرما دیں گے، جڑا بندہ شیطان دا قیدی بن گیا اللہ پاک انو رسوا کر دیں گے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، سورۃ الزخرف دے اندر اللہ پاک فرمان دینے وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ نُقَيِّضْ لَهُ شَيْطَانًا فَهُوَ لَهُ قَرِينٌ۔ اللہ پاک فرماندے نے جڑا بندہ اللہ دی یاد تو غافل ہو جائے اللہ پاک اس تے شیطان نو مسلط کر دین دینے، جڑا بندہ اللہ اور اس دے رسول دے ذکر تو غافل آ جائے اللہ پاک اس نو شیطان دی قید دے اندر ڈال دین دینے، انو شیطان دا ساتھی بنا دین دینے، دنیا دے اندر اللہ پاک اس نو آزادیاں عطا کر دین دینے، دنیا دے اندر اس دی رسی نو کھلا چھڑ دیتا جاندا ہے۔ اللہ فرمان دینے میرے نافرمان بندیا اے دنیا اتنی بڑی ہے جتھے تک جا سکنا ہے چلا جا، جتنیاں میریاں نافرمانیاں کر سکنا ہے میریاں نافرمانیاں کر لے۔ جس وقت بندہ اللہ دا نافرمان بن جاندا ہے اللہ پاک فرمان دے نے اے دنیا دے اندر اپنے گناہاں تو غافل ہو جاندا ہے۔ جدو بندہ گناہ دی طرف راغب ہو جائے پھر اس تے گناہ اس تے دل تے نہیں کھٹکدا، اے گناہ تے گناہ کریا چلا چلدا ہے۔ اور اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا سورۃ الحشر دے اندر اللہ پاک فرماندے نے گناہ کر کے اس نو اپنا گناہ دی یاد بھول جاندی ہے کہ اللہ پاک نے میں نے اس دنیا تے کیوں پیدا فرمایا، میرے اس دنیا تے تخلیق دا مقصد کیے۔ آئی اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اللہ پاک فرمان دے نے میں انسان تے جنوں اپنی عبادت واسطے پیدا فرمایا، لیکن جس وقت بندہ اللہ دی عبادت تو غافل ہو جائے، جس وقت بندہ اللہ دے حکم تو دور نس جائے اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ پاک فرمان دے نے وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنسَاهُمْ أَنفُسَهُمْ اولئک هم الفاسقون۔ اللہ پاک نے اعلان فرمایا کیا کائنات دے لوگو تاڑے اندروں او لوگ جڑی میری نافرمانی دے اندر وقت گزارن والے نے اللہ پاک فرمان دے نے انہاں دے میں گناہاں نو پلا دینا، یہ گناہ کر کے پھر پل جاندے نے پھر گناہ کر دے رہندے نے، اور اللہ رب العالمین فرمان دے نے اولئک هم الفاسقون، اے اوہی بندے نے جنہ دے بارے اللہ پاک نے فرمایا کہ اے فاسق بندے نے، اولئک هم الفاسقون، اے فاسقاں دے اندر اللہ پاک اس دا شمار کر دیندے نے۔ اور دنیا دے اندر گناہ کرن والا اس نو سب تو بڑا جڑا نقصان اللہ دی طرف اس نو آندا ہے اللہ پاک فرمان دے نے میں اس دے رزق دے اندر بے برکتی ڈال دینا۔ رزق دے اندر برکت اس وقت ملے گی جس وقت انسان اللہ دا فرما بردار بن جائے گا، جس والے بندہ اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کرنے والا ہوئے گا۔ آئیے اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا سورۃ طٰہٰ دے اندر اللہ رب العالمین نے فیصلہ فرما دیتا، اللہ پاک فرما دینے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى۔
اللہ رب العالمین فرماندے نے جڑا بندہ ومن اعرض عن ذکری جڑا بندہ اس دنیا دے اندر میرے ذکر تو اعراض کر لے گا ومن اعرض عن ذکری جڑا بندہ دنیا دے اندر میرے ذکر تو پیچھے ہٹ جائے گا جڑا بندہ دنیا دے اندر نماز تو پیچھے ہٹ جائے گا اللہ دی یاد تو غافل آ جائے گا ومن اعرض عن ذکری فإن له معیشتاً زنقا اللہ پاک فرماندے نے پہلا نقصان دنیا دے اندر کہ اس دے رزق دے اندر بے برکتی آ جائے گی اس دی معیشت نو کمزور کر دیتا جائے گا اے جتنا بھی کما لوے اس دے رزق دے اندروں برکات نو ختم کر لے گا روپیہ پیسہ تے کٹھا ہو جائے گا لیکن اس دے رزق دے اندر اللہ پاک فرماندے نے برکت نہیں رہے گی پہلا نقصان جڑا اللہ اور اس دے رسول دی تابعداری نہیں کردا اور دوسرے نمبر تے اللہ پاک فرماندے نے وَنَحْشُرُهُ یوم القیامت اعما اللہ پاک فرماندے نے قیامت والے دن اندھا کر کے اٹھاواں گا وَنَحْشُرُهُ یوم القیامت اعما قیامت والے دن اللہ پاک اس دے کولو بصارت واپس لے دیں گے انہوں نبینا کر کے اٹھایا جائے گا اے بندہ اللہ دے سامنے جس وقت پیش کیتا جائے گا اے اللہ پاک نو کہے گا اللہ دنیا دے اندر تمہیں نو نظراں عطا فرمائیا اے اللہ دنیا دیاں میں رنگ رنگیلیاں دیکھدا رہا اے اللہ دنیا دے لیلو نہار دیکھے اے اللہ دنیا دے اتراؤ اور چراؤ دیکھے اے اللہ دنیا دے اندر تمہیں نو نظر عطا فرمائی قال رب لما حشرتنی اعما اے اللہ آج میں نو نبینا کر کے کیوں اٹھایا اے اللہ دنیا دے اندر تے تمہیں نو نظر عطا فرمائی آج نبینا کیوں کر دیتا میری آنکھاں دے پردہ کیوں آ گیا اے اللہ آج میں انا کیوں ہو گیا تے اللہ رب العالمین فرمان گے قال كذلك اتتك آیاتنا فنسیتها اللہ پاک فرمان گیا میرے بندیا میرے کولو آج شکوہ تے شکایت کرن والیا اے میرے بندیا میرے نال گلے کرن والیا دنیا دے اندر وَكَذَلِكَ أَتَتْكَ آیاتنا دنیا دے اندر کتنیاں میریاں نشانیاں دنیا دے اندر چاند میری نشانی دنیا دے اندر ستارے میری نشانی دنیا دے اندر سورج دا طلوع ہونا میری نشانی دنیا دے اندر سورج دا غروب ہونا میری نشانی دنیا دے اندر بے شمار مخلوقات دا پیدا کرنا میریاں نشانیاں دے اندر شامل نے آسمانی کتاباں میریاں نشانیاں دے اندر شامل نے اللہ دے پیغمبر میری نشانیاں دے اندر شامل ہے قوت سماعت دا دینا اللہ دیا نشانیاں دے اندر شامل ہے قوت بصارت دا دینا میرے اللہ دیا نشانیاں دے اندر شامل ہے جسم دے اندر قوت دینا میرے اللہ دیا نشانیاں دے اندر شامل ہے حسن و جمال عطا کرنا میرے اللہ دیا نشانیاں دے اندروں نے انسان دا چلنا پھرنا اٹھنا بیٹھنا لیٹنا آرام کرنا تندرستی دینا رزق دینا اولاد دینا یہ ساریاں اللہ پاک دیا نشانیاں نے اللہ پاک سوال کرنگے کذالک اتتک آیاتنا فنسیتہا اللہ پاک فرمان گے میرے بندیا یاد کر دنیا دیا نشانیاں یاد کر دنیا دے اندر جڑیاں تینوں نشانیاں عطا کیتیاں لیکن دنیا دے اندر تو میرے ذکر تو اعراض کیتا دنیا دے اندر تو میں نو پلا دیتا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى آج میں قیامت دے دن تینوں پلا دیتا اللہ پاک فرمانن گے میں تینوں جاندہ ہی نہیں تو دنیا دے اندر میں نو پلا دیتا میں اتنیاں نشانیاں عطا کیتیاں میں اتنا رزق مال و دولت عطا کیتا لیکن تم انہوں پول گیا آج کس زبان دے نال میرے کولو شکوہ کرنا ہے کس زبان دے نال میرے کولو گلا کرنا ہے کہ اللہ تم انہوں نبینا کیوں کر دیتا آئیے آقا علیہ السلام نے فرمایا کہ جس وقت بندہ اللہ دی نافرمانی کر لے نبی ہوئے ولی ہوئے نبی دا صحابی ہوئے اس دنیا دے اتے کتنا بھی بڑا عالم ہوئے اس دنیا دے اتے کتنا بھی بڑا عابد ہوئے اس دنیا دے اتے کتنا بھی اللہ دا ذکر کرنے والا ہوئے لیکن جس وقت اللہ دی نافرمانی کر لے گا اللہ پاک اے دے کولو اپنی نعمتاں واپس لے لیں گے حضرت آدم علیہ السلام
اللہ پاک نے کتنی عزت عطا فرمائی. اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا اور اعلان فرمایا خلق اللہ بیدہ، اے آدم تینوں میں اپنے ہاتھ دے نال پیدا فرمایا، سید البشر دا لقب عطا فرما دیتا. اللہ پاک نے قرآن پاک دے اندر انسان دی خوبصورتی دیاں 4 قسماں کھائیاں. لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ پاک نے ابتدا دے اندر جنت عطا فرما دیتی، ایک نافرمانی کی تھی، اللہ پاک نے جنت دے اندروں نکال دیتا، اپنی نعمت نو واپس لے لیا. اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ. اللہ پاک فرما دینے آدم تو تے تیری بیوی دونوں جنت دے اندر رہو، جتھوں چاہے پھل کھاؤ، جنت دیاں نعمتاں نو کھاؤ. وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ، لیکن اس درخت دے قریب نہیں جانا، اے درخت دا پھل نہیں کھانا. اگر تسی میری نافرمانی کر لے فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ، تانوں میں ظالماں دے اندروں لکھ دواں گا. جس وقت انسان اس دنیا دے اندر اللہ دی نافرمانی کر دے، اللہ پاک اس دے کولو نعمتاں واپس لے لیندے نے. انسان سوچدا ہے اس دنیا دے اندر زندگی دے اندر اتار اور چڑھاؤ ہوندے نے، انسان تے اچھا اور برا وقت آندا ہے، انسان تے صحت اور تکلیف آ جاندی ہے، انسان تے امیری اور غریبی آ جاندی ہے. انسان سوچدا ہے کہ پتہ نہیں میں کیڑا ایسا عمل کیتا جس وجہ تو اللہ پاک نے میرے تے تکلیف بھیج دیتی، میرے تے پریشانی آ گئی. اللہ پاک فرماندے نے وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ وَيَعْفُو عَن كَثِيرٍ. اللہ پاک فرماندے نے کوئی بھی مصیبت آندی ہے تاڈے اپنے ہتھاں دا کھٹیا تاڈے سامنے آ جاندا ہے. اللہ پاک 70 ماواں جتنا پیار کردا ہے، کسے بندے نو تکلیف نہیں دینا چاہندا. تکلیف اس وقت آندی ہے جدوں بندہ اللہ اور اس دے رسول دی نافرمانی کردا ہے. آقا علیہ السلام نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے جامعہ ترمذی دے اندر روایت نقل ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے محبوب پیغمبر نے فرمایا کہ جس وقت انسان غلطی کرتا ہے، پہلے بھی میں کئی دفعہ اس حدیث نو بیان کر چکے ہیں، انسان غلطی کرتا ہے اس دے دل تے ایک کالا نقطہ لگا دیتا جاندا ہے. ایک گناہ کیتا، ایک کالا نقطہ اس دے دل تے لگ گیا. اگر شرمندہ ہو جائے، اللہ کو معافی مانگ لے، اپنی غلطی دا احساس ہو جائے تے اللہ پاک اس نقطے نو صاف کر دیندے نے. اور اگر اس دے دل دے اندر احساس پیدا نہ ہوئے، دل ملامت نہ کرے، پھر گناہ کرے، اس دے دل تے کالے نقطے لگ دے جاندے نے. محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَإِن زَادَ زَادَتْ حَتَّى يَعْلُو قَلْبَهُ. جس وقت اپنے گناہاں دے اندر زیادتی کر دائے، اپنے گناہاں دے اندر زیادہ بڑھ جاندا ہے، اللہ پاک اس دے دل تے کالے نقطیاں دی مقدار نو بڑھا دیندے نے. فَذَلِكَ الرَّيُّ الَّذِي ذَكَرَ اللَّهُ عَزَّ وَجَلَّ فِي الْقُرْآنِ. آقا علیہ السلام فرماندے نے ایک وقت ایسا آندا ہے اس دا سارا دل کالا ہو جاندا ہے، اے کالے نقطیاں دی وجہ تو اے دا سارا دل کالا کر دیتا جاندا ہے، اے کالے نقطیاں دی وجہ تو اس دا دل زنگ آلودہ ہو جاندا ہے. اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون. اللہ پاک فرماندے نے اس دے گناہاں دی وجہ تو اس دا دل زنگ آلودہ ہو جاندا ہے، اس دے دل نو کالا کر دیتا جاندا ہے. انسان دا دل اس دیاں 2 قسم دیاں بیماریاں نے. ایک تے انسان دا جڑا دل ہے او دی جسمانی بیماری جس دا علاج طبیب حکیم اور ڈاکٹر کر دینے. ایک انسان دے دل دی روحانی بیماری جڑی اللہ دے قرآن دے نال ٹھیک ہو سکتی ہے، محمد الرسول اللہ دے فرمان دے نال ٹھیک ہو سکتی ہے.
آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دل دیاں بیماریاں دے اندروں ایک بیماری نفاق دی بیماری ہے، ایک بیماری حسد دی بیماری ہے، دل دی بیماریاں دے اندروں ایک بیماری تکبر دی بیماری ہے۔ یہ ساریاں بیماریاں اللہ رب العالمین دے فرمان تے عمل کرنا اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان تے عمل کرن دی وجہ تو صاف ہو جان گیاں۔ ایک آخری حدیث بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہاں گا۔ بڑا پیارا نسخہ ہے کہ انسان جدوں بچپن دے اندر بولنا چالنا ترنا پھرنا شروع کر دائے، اس دی پہلی خواہش ہوندی ہے کہ میں اپنے باپ دی طرح بڑا طاقتور یا بڑے بھائی دی طرح طاقتور ہو جاواں، میں کام کر لواں، میرے تے جلدی دے نال جوانی آ جائے۔ جس وقت جوانی آندی ہے کچھ وقت گزردا ہے، سفید بال آنے شروع ہوندے نے، انسان کوشش کردا ہے کہ میری جوانی میرے جسم تو ٹل نہ جائے، میرے جسم دا جڑا ماس ہے اس تے بال نہ پہ جان، میں بالکل جوان نظر آواں۔ لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ فکراں انسان نو بڑیاں کر دیندیاں نے۔ جس وقت محبوب پیغمبر دے اے ٹھوڑی تو بال سفید ہو گئے، صحابہ کرام فرمان لگے اے اللہ دے پیغمبر داڑھی دے بال سفید ہو گئے۔ محبوب پیغمبر فرمان لگے کہ میری امت دی غم اور پریشانی دی وجہ تو میری داڑھی دے بال سفید ہو گئے۔ انسان تے بڑھاپا اس دے گناہاں دی وجہ تو، انسان دی خوبصورتی اس دے گناہاں دی وجہ تو ختم کر دیتی جاندی ہے۔ انسان تے بڑھاپا بے روزگاری اور فاقے دی وجہ تو آندا ہے۔ لیکن آئیے جڑا بندہ اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کردا ہے، اللہ پاک اس دے چہرے نو خوبصورت بنا دیندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، سنن ابن ماجہ دے اندر روایت نقل ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ان للحسنات ضیاء وفی الوجہ نورا وفی القلب وسعة في الرزق وقوة في البدن ومحبة في قلوب الخلق۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس وقت بندہ نیکی کردا ہے، جس وقت انسان اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کردا ہے، جس وقت بندہ اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری دے اندر اپنی زندگی گزاردا ہے، جس وقت بندہ ارادہ کردا ہے کہ اللہ میری طرفوں کسے نو کوئی تکلیف نہ پہنچے، اے اللہ میں گناہ دی طرف راغب نہ ہو جاواں، اے اللہ میں نمازی طرف راغب ہو جاواں، اے اللہ میری اولاد دین اسلام تے چلن والی بن جائے، جس وقت انسان دی سوچ دین اسلام دے مطابق ہو جائے، جدوں بندہ نیکی دی طرف راغب ہو جائے، آقا فرماندے نے ان للحسنات ضیاء فی الوجہ، آقا فرماندے نے جڑا بندہ نیکی کر ضیاء فی الوجہ، اللہ پاک اس دے چہرے نو روشن کر دیندے نے۔ جڑا بندہ نیکی کردا ہے اللہ پاک اس دے چہرے نو خوبصورت بنا دیندے نے۔ ان للحسنات ضیاء فی الوجہ، جڑا بندہ نماز ادا کردا ہے اللہ پاک اس دے چہرے نو منور فرما دیندے نے۔ اور اللہ پاک دے پیارے حبیب پیغمبر نے فرمایا ونورا فی القلب، اللہ پاک اس دے دل نو منور فرما دیندے نے۔ وسعۃ فی الرزق، اللہ پاک اس دے رزق دے اندر وسعت پیدا فرما دیندے نے۔ وقوتاً فی البدن، اللہ پاک اس دے جسم دے اندر قوت عطا فرما دیندے نے۔ ومحبتاً فی قلوب الخلق، اللہ پاک لوگاں دے دلاں دے اندر اس دی محبت ڈال دیندے نے۔ ایک نیکی اور ہر وہ چیز جڑی انسان چاہندا ہے میرا چہرہ خوبصورت ہوئے، میرے کو رزق وسیع ہوئے اور اللہ پاک میری لوگاں دے اندر محبت ڈال دے، ہر بندہ مینوں پسند کرنے والا ہو جائے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انسان نیکی کرنے والا بن جائے اللہ پاک خود بخود یہ چیزاں عطا فرما دیندے نے۔
پہلی چیز ضیاءً فی الوجہ، چہرہ خوبصورت، ونوراً فی القلب، دل دا منور کر دیتا جانا، وسعتاً فی الرزق، رزق نو وسیع کر دیتا جانا، وقوۃ فی البدن، اور جسم دے اندر قوت پیدا ہو جانا، ومحبتاً فی قلوب الخلق، اور اس دی محبت لوگاں دے دلاں دے اندر ڈال دیتی جانی۔ اور اگر انسان گناہ دی طرف راغب ہوئے گا، اللہ اور اس دی رسول دی نافرمانی دے اندر وقت گزارے گا، تو آقا علیہ السلام نے فرمایا وَإِنَّ لِلسَّيِّئَاتِ، جیڑا بندہ گناہ کرن والا ہے، سوادن فی الوجہ، ایدہ چہرہ سیاہ ہو جائے گا، ایدہ چہرہ بدکاران دی طرح ہو جائے گا، وظلمتن فی القلب، اللہ پاک دے پیارے حبیب پیغمبر فرمان دینے اس دے دل نو کالا کر دیتا جائے گا، وہنن فی البدن، اس دے جسم دے اندر کمزوری پیدا ہو جائے گی، ونقصن فی الرزق، اس دے رزق دے اندر کمیاں آنیاں شروع ہو جان گیاں، وَبُغْضًا فِي قُلُوبِ الْخَلَقِ، آقا فرمان دینے لوگاں دے دلاں دے اندر اس دا خوف پا دیتا جائے گا، لوگ اس نو ناپسند کرنگے۔ آئیے بڑا پیارا نسخہ ہے کہ بندہ اس دنیا دے اندر اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کرے، اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کرے، اللہ دنیا دے اندر انسان نو خوبصورتیاں عطا فرما دیں گے، اللہ پاک دنیا دے اندر اس دے دل نو منور فرما دیں گے، اللہ پاک اس دے رزق دے اندر برکات عطا فرما دیں گے، اللہ پاک اس دے جسم دے اندر قوت اور طاقت عطا فرما دیں گے، اور سب تو بڑی بات لوگاں دے دلاں دے اندر اس دی محبت پیدا ہو جائے گی۔ آئیے ارادہ کر لو کہ جتنی اللہ پاک توفیق عطا فرمائے، جتنی اللہ پاک استطاعت عطا فرمائے، اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کرنا ہے، اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کرنی ہے۔ دعا ہے جو کو سنیا سنایا اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِ هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔